گھاٹا رہندا اے دنیا دے اتے۔ جی، جی۔ مال و دولت دے اتے۔ جی۔ اسیں کہندے آں وی ایہدے نال ساڈے جیہڑے نیں کاروبار سارے سدھے ہوندے نیں۔ تے ایہدے نال کاروبار کوئی وی نہیں سدھا ہوندا، ایہدے نال سارے کاروبار ونگے ہوندے نیں۔ ایہہ ساڈی صرف عقل دا ایہہ وادھا گھاٹا ہیگا۔ علم جیہڑا نا اللہ تعالیٰ نے بھکھ دے وچ رکھیا۔ جی۔ ایہہ حدیث قدسی، حضور نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ اللہ تعالیٰ نے علم بھوک میں رکھا ہوا ہے۔ جی۔ لوگ اس کو سحری میں تلاش کرتے ہیں۔ رج کھان چ علم ہے۔ ایہدے وچ ایہہ علم دے اپوزٹ نیں، ہاں جی، سارے کجھ مخالف نیں ایہدے۔ ایہہ بھکھ دے وچ سارا کجھ ہے، خوف خدا دے وچ سارا کجھ ہے۔ اوکے۔ حضور فرماندے نیں کہ اللہ تعالیٰ رحمت دے پنج مقام اللہ تعالیٰ نے رکھے۔ جی۔ جس کو اللہ تعالیٰ اپنی رحمت عطا کرتا ہے، سب سے پہلے اس کو خوف خدا عطا کرتا ہے، پھر اس کو بھوک عطا کرتا ہے، پھر اس کو تنگی مال عطا کرتا ہے، پھر تنگی رزق عطا کرتا ہے، پھر تنگی جان عطا کرتا ہے۔ ایہہ پنج اللہ تعالیٰ نے رحمت دے مقام نیں۔ ایہہ قرآن پاک چ وی اللہ پاک نے ارشاد فرمایا کہ ولنبلونکم بشیء من الخوف والجوع ونقص من الاموال والانفس والثمرات وبشر الصابرین الذین اذا اصابتہم مصیبۃ قالوا انا للہ وانا الیہ راجعون۔ اولئک علیہم صلوات من ربہم ورحمۃ واولئک ہم المہتدون۔ کہ یہی وہ لوگ ہیں جن پر رب کی طرف سے صلواتیں ہیں اور ان پر رحم ہے، ان پر رحمت ہے، اور یہی لوگ جو ہے یہ راہ پر ہیں، یہ ہدایت یافتہ ہیں۔ تے سارا رستہ ایتھوں دی ہو کے جیہڑا لنگھدا ہے۔ جی۔ دنیا دا وی رستہ ایتھوں، پہلے دین ملے گا تے دین دے وچ ہی دنیا۔ سمجھ آ گئی؟ ایہدے نال، علم نال مسئلے مسائل حل ہوندے نیں سارے۔ علم جیہڑا اس توں بعد حاصل ہوندا ہے۔ کہ جو بزرگان دین دا، اعمال دا، جیہڑا بزرگان دین دا وجود ہے نا، اوہنوں ہی اللہ تعالیٰ نے اعمال دا درجہ عطا فرمایا۔ کہ انسان جیہڑا کثیف ہیگا، ناپاک ہیگا، جدوں ایہدا میل ہو جاندا ہے کسے پاک ہستی نال، لطیف ہستی نال ایہدا میل ہو جاندا ہے، تے اس انسان دے وچوں جیہڑیاں ناجائز صورتاں ہیگیاں نیں، اوہ نکل جاندیاں۔ نکل جاندیاں نیں۔ جیہڑے کثیف سارے مقامات جیہڑے نیں، اوہ حادث مقامات نیں، اوہ ضائع ہون والے نیں۔ تے اک لطیف مقام ہیگا جیہڑا قائم رہن والا۔ جدوں لطافت نال انسان دی ملاقات ہو جاندی ہے، کثافت والیاں ساریاں صفتاں جیہڑیاں نیں، اک اک کر کے باہر نکل جاندیاں۔ ناجائز صورتاں نکلدیاں جاندیاں نیں، اوہدی جگہ جائز صورتاں جیہڑیاں نیں، اوہ آندیاں جاندیاں۔ حضور پرنور حضرت فضل شاہ صاحب قطب دو عالم کولوں کسے نے سوال کیتا، جی پیراں نوں ملن دا کوئی فائدہ ہے؟ کہ اسیں ایہہ پیراں نوں ملاقات کرنے، ایہدا کوئی فائدہ ہے؟ آپ نے فرمایا کہ ہر انسان جیہڑا اپنیاں کالیاں وی جاندا ہے تے اپنیاں چٹیاں وی جاندا ہے۔ اپنا ڈاکٹر ہے ہر انسان، پتہ اوہنوں میں کی کر رہیا، کیہڑے چنگے کم کر رہیا، کیہڑے ماڑے کم کر رہیا۔ تے حضور نے فرمایا اگر کالیاں گھٹ جان تے چٹیاں ودھ جان تے فائدہ تے ہویا نا۔ جی، جی، جی۔ نور والے۔ آدھی ایک گھڑی سے بھی، آدھی گھڑی، آدھی سے بھی یاد، بیکا سنگت سادھ کی کٹے کوٹ اپرادھ۔ کوٹ اپرادھ کر دیندے۔ اک وی من چ آ گئی تے بیڑا پار ہو گیا۔ اک تے وی اوہنے سیانی کرنی آ سیانے نے۔ بزرگاں نے بیڑے پار ہو گئے۔ آہا۔ منن والا اک وی من گیا تے کم بن جانا۔ صفت ہیگی اے بزرگان دین دی کہ انہاں دی زبان پاک ہے۔ جی۔ دوسری صفت ہے انہاں دا ہتھ امین ہے۔ جی۔ تے تیسری صفت ہیگی کہ اوہ اللہ تعالیٰ نال پاک نیں، اللہ تعالیٰ دے محبوب صلی اللہ علیہ وآلہ وسلم نال باوضو۔ اللہ تعالیٰ نال پاک ہون دا مطلب کی ہیگا؟ کہ مخلوق اللہ دے نال جیہڑا وی اوہ معاملہ کردے نیں، اللہ دے واسطے کردے نیں، اپنی ذات واسطے نہیں کردے۔ تے پاک باوضو ہون دا، حضور نبی کریم صلی اللہ علیہ وسلم دا بزرگان دین نال باوضو ہون دا کی مطلب ہیگا؟ کہ اوہ بزرگان دین دے صفتاں جیہڑیاں نیں اپنی ذات چ شامل کر لیندے، انہاں دے صفتاں نوں اپنا لیندے نیں۔ اپنا لیندے نیں۔ تے اوہ انہاں دے نال باوضو۔ اور دوسرا ہیگا کہ پھر تیسرا نمبر تے، چوتھے نمبر تے کہ وہ ہر وقت اللہ تعالیٰ کے ذکر کرتے ہیں، اللہ تعالیٰ کے نام کو بلند کرتے ہیں۔ اور چوتھا کہ ہر وقت وہ حضور نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم پر درود و سلام بھیجتے ہیں، ان کی صفت و ثنا کرتے ہیں۔ اوکے جی۔ تے صفت و ثنا جیہڑی کرن دا اودوں ای فائدہ ہوندا جدوں انسان دے اندر صفت موجود ہووے۔ جدوں صفت موجود نہیں ہے تے صفت و ثنا کوئی نہیں ہے۔ تے جیہڑا حضرت مولوی غلام رسول صاحب عالم پوری سرکار فرماندے نیں کہ باجھوں حال نہ قال منافع، جی، تے قالی دا ہتھ خالی۔ جی۔ باجھوں حال نہ قال منافع تے قالی دا ہتھ خالی، ہوویں خالی تے سدواویں عالی، ایہہ ہے طبع رذالی۔ حق، حق، حق۔ اس واسطے اللہ پاک نے قرآن پاک چ ارشاد فرمایا کہ اے مومنو، اے مسلمانو، وہ بات کرتے کیوں ہو جس پر تم عمل نہیں کرتے؟ نہیں کرتے، حق بات۔ اس سے بری اور کیا بات ہو سکتی ہے کہ تم باتیں تو کرو مگر عمل نہ کرو۔ ایہدے نالوں بری ہور کوئی چیز نہیں ہے کہ خالی تسی گلاں ہی کردے رہو، لیکن اوہ پیر و مرشد دیاں، بزرگاں دیاں صفات اپنے اندر شامل نہ۔ ایتھے ہن دنیا ایہہ وی کہہ ہٹدی تے چند بندیاں دا کم ہے جی، ساریاں دا کم نہیں یار۔ رب نے ساریاں نوں حکم دتا ہے۔ حکم تے ساریاں نوں، وعدہ کر کے کہ جیہڑے وی تسی ایمان والے ہیگے او، ایہہ کم کرو۔ ساریاں نوں حکم دتا ہیگا، ہاں جی۔ لیکن اسی کہندے جی اوہ مخصوص جیہڑے بندے پیر بنے نیں، ایہہ ایہناں دی ذمہ داری ہے، ساڈی ایہہ کوئی ذمہ داری نہیں ہے۔ اوہناں کہیا ذکر دے نال فکر ضروری ہے۔ اس واسطے حضور فرماندے نیں، پیر و مرشد سرکار کہندے نیں، اسی ایہہ نعت شریف پڑھنے آں، ہیر پڑھ رہے آں، ایہہ کالی کملی والے سرکار دے سارے مقامات نیں، صفات نیں بزرگانِ دین دیاں۔ حضور نے فرمایا، صفتیں کرنے سے فائدہ نہیں پہنچتا۔ نہیں پہنچتا۔ صفتیں کرنے سے فائدہ نہیں پہنچتا، صفتیں اپنانے سے فائدہ پہنچتا۔ اس واسطے بزرگانِ دین دی صفت اپنا لو، تہانوں فائدہ پہنچ جائے گا۔ بزرگانِ دین دا ساتھ عطا ہو جائے گا، اس جہان چ وی عطا ہو جائے گا، اگلے جہان چ وی عطا ہو جائے گا۔ جے ایتھے رہائی ہو گئی، فیر گاڑی وی بابا جی صاف ہو جاندی۔ جس کو درشن ات ہے، اس کو درشن ات۔ جس کو درشن ات نہیں، اس کو ات نہ ات۔ اوہ تے کسے پاسے وی نہیں۔ کیا وہ خالی ہے۔ کیا رانجھا کیہنوں کہندے نیں؟ ہیر کیہنوں کہندے نیں؟ جی۔ اوہ کہندے نیں ساری رات پڑھدے رہے ہیر۔ ہاں، پتہ نہیں لگا شمانی کہ ہیر بندہ ہے کہ بڈھی ہے جی۔ ہاں۔ ہیر جیہڑا مبتدی دا مقام ہے۔ جی۔ جیہدی دین دے وچ ابتدا ہوندی۔ ایہنوں امجد وی کہندے نیں۔ ہاں جی، ابتدا کرن والا، ایہہ مبتدی دا مقام ہے۔ تے رانجھا جیہڑا ہے، اوہ منتہی دا مقام ہے۔ جی۔ حضور نے، جہاں پہ دنیا کی انتہا ہوتی ہے اور دین کی ابتدا ہوتی ہے، وہ ہیر کا مقام ہے۔ اوکے۔ اور رانجھا کہ جو ساری مخلوق کی غم اپنے پاس رکھے اور انہیں خوشیاں عطا کرے، وہ رانجھا ہے۔ کیا بات۔ اس واسطے اوہ اک بندے نے، بڑے عجیب جیہی گلاں کردے نیں لوک، ہاں جی، کہندے نیں کہ رانجھا رانجھا کردی نئیں میں، آپے رانجھا ہوئی۔ ایہدا مطلب ہے کہ میں مرید بنیا سی، مرشد دے لٹ لگا سی، تے اوہدا ناں پکاردیاں پکاردیاں آپ ہی اس مقام تے آ گیا۔ گنجی عقل بابا جی۔ کوئی ڈڈ گیا تے آپ ہی کھڑی گیا۔ اوہو۔ ڈڈدا ڈڈدا آپ ہی کھڑی گیا۔ کیا بات ہے۔